واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ فرمایا جڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا وے، میرے امیرا اللہ دی رضا تے راضی رہ کے ہر حال دے اندر اللہ کولوں ڈردا، فرمایا اصل اندر کامیاب تے کامران اوہی بندہ وے۔ میرے امیرا فرمایا وَلْتَنْظُرْ نفس ما قدمت لغد، فرمایا کوئی نوجوان تے اللہ دے کولوں ڈر جاوے، کوئی بڑھاپے اندر اللہ دے کولوں ڈر جاوے، مرد بھی ڈر جاون، عورتاں بھی اللہ دے کولوں ڈر جاون۔ میرے ابیرا آج نوجوان لوگ کی شراب پین والا، آج لوگ کی زنا کرن والا، میرے ابیرا لوگ کی برائیاں کرن والا، لوگ کی برائیاں تے لوگ کی چوریاں کرن والا، انہوں پوچھے آ جاوے لوگ کے زنا کیوں کرنا میں؟ آمدہ حضرت جی میں لوگ کی برائی اس وجہ تو کرنا ماں، لوگ کی زنا اس وجہ تو کرنا ماں، لوگ کی شراب لوگ کی شراب میں اس وجہ تو پینا ماں، اگر دنیا والے منوں ویکھن گے، لوگ منوں ویکھن گے، منوں پولیس دے حوالے کر دیون گے، لوگاں دے ڈر تو میں لوگ کی شراب پینا ماں۔ میرے ابیرا آسمانہ تو آواز ہوندی ہے، آکھیا لوگ کے برائی کرن والے، لوگ کی زنا کرن والے، لوگ کی شراب پین والے، جڑے ویندے نہیں او نام دے ڈر تو لوگ کی برائی کرنا میں، جڑے ویندے نہیں او نام دے ڈر تو شراب پینا میں۔ میرے ابیرا جڑا بادشاہ تینوں ہر ویلے پیا ویندا وے، تینوں اللہ دا ڈر کوئی نہیں۔ میرے ابیرا جڑا تیری شارگ دے بھی قریب، جڑا تینوں حجڑیاں دے اندر بھی ویندا وے، جڑا تینوں غاراں دے اندر بھی ویندا وے، جڑا تینوں کمریاں دے اندر بھی ویندا وے، اس مالک تے خالق دا تیرے دل اندر ڈر کوئی نہیں۔ میرے ابیرا جدی عدالت دے اندر ایک دن پیش ہونا میں، اس خالق دا تینوں ڈر کوئی نہیں۔ میرے ابیرا فرمایا اللہ دے کولوں ڈرن والا، اللہ دے کولوں خوف کھان والا بندہ حقیقت دے اندر اے ہوئی کامیاب۔ میرے ابیرا میرے پیغمبر دا ایک غلام حضرت عبداللہ بن رواحہ، ذرا کہہ دیو رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن رواحہ میرے پیغمبر دا غلام، میرے نبی دا جہانی شار۔ میرے ابیرا ایک کون؟ حضرت عبداللہ بن رواحہ نبی پاک علیہ السلام دے پیچھے نمازاں پڑھن والا، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن والا۔ حضرت عبداللہ اپنے گھر دے اندر تے چیخاں دیاں آوازاں بلند ہو گئیاں نے، سسکیاں دیاں آوازاں بلند ہو گئیاں نے، میرے پیغمبر دا غلام روئی جا رہے نے۔ کسے پوچھیا، فرمایا عبداللہ عبداللہ کیوں پہ روم دیو، کیوں آنسو بہام دیو؟ حضرت عبداللہ بن رواحہ فرماندے نے ذکرت موتی، ذکرت موتی، میرے ذہن اندر خیال آیا عبداللہ ایک دن آنا میں موت دا پیغام آ جانا میں، ایک دن آنا میں اس دنیا تو چلے جانا میں، موت دا ذکر میں کردہ کردہ رو پیا، اللہ دے کولوں میں ڈر گیا ماں، اس وجہ تو کہ موت ہونی ایک دن بادشاہ
صاحب دی عدالت دے اندر پیش ہونا میں میرے ابیرا او نیکیاں کر کے روم دینے او نیکیاں کر کے بھی اللہ دے کولوں ڈر دے رہے او ایمان والے نبی علیہ السلام دا کلمہ پڑھن والے اللہ دے کولوں ڈر دے رہے نے میرے ابیرا امام دی حالت دے اندر آمینہ دے لال دا چہرہ ویک اللہ دے کولوں ڈر دے رہے نے جنہ دیاں جیبان دے اندر اللہ نے جنت دیاں ٹھگٹا پائیاں نے او اللہ دے کولوں ڈرن والے اسی گناہ کر کے بھی اللہ دے کولوں نہیں ڈر دے اسی زنا کر کے بھی اللہ دے کولوں نہیں ڈر دے اسی توکھا کر کے بھی اللہ دے کولوں نہیں ڈر دے میرے ابیرا نمازاں پڑھن والے اللہ دا دل دے اندر ڈر رکھن والا بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا بھی کل قیامت دا دن ہوئے گا اللہ بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما دے ونگے ایک کون جڑا اللہ دے کولوں ڈر دیا ہویا زندگی گزار دارے آوے میرے ابی رب دی حجے بھی سمجھ نہیں آئی حضرت امام زین العابدین حضرت امام زین العابدین حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بیٹے لگ دینے انام دا اصل نام حضرت علی بن حسین رضی اللہ تعالی عنہ میرے ابیرا حضرت امام زین العابدین جدوں بھی وضو کرن لگ دے وضو کرن لگ دے انام دا چہرہ متغیر ہو جامدا انام دے چہرے دا رنگ بدل جامدا میرے ابیرا کسے پوچھے امام صاحب جدوں بھی وضو کرن لگ دے ہو تہاڈا چہرے دا رنگ ختم ہو جامدا تہاڈا چہرہ متغیر ہو جامدا میرے ابیرا حضرت علی بن حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں میں وضو کرنا وا میرے ذہن اندر خیال آ جاندا امام زین العابدین وضو کر کے میں آج بہت بڑی ذات اللہ دے سامنے پیش ہونا میرے ابیرا آج دنیا دے ججاں دے سامنے پیش ہونا ہوئے تے تینوں ڈر لگ داوے آج بڑے بڑے ایم پی اے تے ایم این اے دے سامنے پیش ہونا ہوئے تے تینوں ڈر لگ داوے لیکن اے اللہ والے کیسے نے اے نبی دی آلے اے نبی دے گھر والے اللہ دے کولوں ڈرن والے اللہ دی رضا تے راضی رہن والے توجہ کرنا محبت نال سنیا جدر حضرت حسین دا بیٹا وے حضرت امام زین العابدین اندر جدوں میں وضو کر دے تے چہرہ متغیر ہو جامدا وے میرے ابیرا جدوں رب دے سامنے آ کے کھڑیاں ہوندے نے انہاں دیاں اکھاں آنسواں نال تر ہو جاندیاں نے او دی وجہ لوگو اللہ دا ڈر اپنے دل اندر رکھن والے اللہ دا خوف اپنے دل دے اندر رکھن والے اللہ دے کولوں ہر ویلے ڈرن والے میرے پیغمبر علیہ السلام دی اے آلے او لوگو سنو حضرت مولا علی المرتضی سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت علی فرمایا کر دے سن گناہگارا اللہ دے کولوں ڈر جا اگر گناہ کرنا ہی اللہ دی زمین چھڑ دے اٹھے جا کے کر جتھے تینوں اللہ نہ دیکھ رہا ہوئے جتھے اللہ دی زمین ختم ہو جاوے اگر تو برائیاں نہیں چھڑنیاں اٹھے جا کے کر جتھے تینوں رب نہ دیکھ رہا ہوئے بندہ مر سکتا ہے زمین ختم نہیں ہو سکتی بندہ اتھے جا نہیں سکتا جتھے بھی جائے گا کائنات دے بادشاہ نو پائے گا جتھے مرضی چلا جائے
اللہ دی اکھ تو دور نہیں ہو سکتا عزیزان من میرے مسلمان ویراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ فرمایا یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان فبأي آلاء ربكما تكذبان میرے امیر حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا اگر گناہ کرنا چاہنا میں فرمایا اللہ بھی کہندے نے چھڑ دے میری زمین اگر تو برائی نہیں چھڑ سکدا لے شراب نہیں تو چھڑ سکدا اپنی شراب دی بوتل اپنے ہاتھ دے اندر پھڑ دے چلا جاؤ ساڈی زمین چھڑ دے جا کے گناہ کرنا اوتھے چلا جا جتھے نیلے آسمان دی چھت نہ ہووے میرے ابیرا جی تو برائیاں نہیں چھڑ سکدا حضرات اللہ دے کولوں ڈرن والے اللہ دے ڈر تو زندگی گزارن والے میرے ابیرا فرمایا او نہ کرنا ہی تے دور چلا جا کیتے حضرات جتھے بھی بندہ جائے گا رب نو پائے گا اللہ دے کولوں ڈرن والے مرد اللہ دے کولوں ڈرن والیاں عورتاں کائنات دے بادشاہ نو بڑیاں پسند نے میرے ابیرا توجہ کرنا دراؤ اے مرد زناکار خدا دیکھ رہا ہے اے قلب فسوقار خدا دیکھ رہا ہے جلوت میں تو کچھ یاد رہا خلق خدا کا ارے خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے اور دنیا تیرے کرتوت کو دیکھے نہ دیکھے اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے میرے ابیرا ہر جگہ تے اللہ دی نظر اللہ دیا نظرہ تو کوئی بھی اوجل نہیں ہو سکتا میرے ابیرا گل لمبی نہ ہو جاوے میرے پیغمبر دا ایک غلام میرے نبی دا جانی سارے میرے پیغمبر دا فداکار میرے ابیرا ایک کون حضرت عمر ذرا کہہ دیو رضی اللہ تعالی عنہ میرے ابیرا ایک کون عمر میرے پیغمبر دا غلام میرے نبی دا رشتے دے اندر سسر بھی لگ دا میرے ابیرا میرے نبی دا غلام جنہوں 26